جناب وڈی مسجد نبوی او دے امام کولوں فتوا لبے تے گل بندی ہے۔ پروفیسر سینیٹر ساجد میر صاحب یہ حکومت کے مولوی نہیں تھے، تانوں آئیے قدر جان تو بعد جدو حقوق نسواں ایکٹ پاس ہویا تے جناب شہباز شریف صاحب اس ٹائم سی ایم پنجاب سے وزیر اعلی سنو گے تے انشاءاللہ سنو گے۔ اور مدنی صاحب نو تو پتہ لگے کرما لو تواڈے واسطے کنا ترلا لئی بیٹھا ہے، پورا سٹیج علماء نہ بھریا ہے۔ اور سنو گے لے پھر شروع ہو رہا ہے اللہ ہی توفیق نال۔ ماشاءاللہ میں باری باری اللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نزل علی محمد وهو الحق۔ معزز آمین حضرات، آج نداء الاسلام کانفرنس کے بانیان اور ان کے مامنین اور طلبہ کرام جو مرکز نداء الاسلام اس ضلع قصور کا، میں اس کو جامعہ سلفیہ کہتا ہوں، ایک پاکستان کا جامعہ سلفیہ ہے فیصل آباد میں، اور میں ضلع قصور میں پنجاب کا دوسرا جامعہ سلفیہ کہتا ہوں، تو نداء الاسلام کو کہتا ہوں کہ یہاں خالی بلڈنگ اور استاد نہیں رکھے، یہاں اگر ایک بچہ، یہ جتنے بچوں کو آج انعام ملنے پڑ جائے، اگر اس ٹائم اس کی 20 سال عمر ہے تو اللہ کرے اس کی 100 سال ہو یا 120 سال ہو، تو لوگ کہتے ہیں یہ نداء الاسلام والے کیا کرتے ہیں؟ میں تجھے بتاؤں کیا کرتے ہیں؟ ایک صدی کے لیے اسلام کو ایک عالم دین پیش کرتے ہیں، ایک صدی کے لیے، ایک صدی وہ بچہ دین سنائے گا، اور جنہوں نے 1 روپیہ بھی نداء الاسلام چلایا ہے وہ 1 صدی تک اس بچے دے ذریعے ثواب پائے گا، اور اس صدی چ اس بچے نے جتنے لوگوں نے دین سکھایا ہے گا اونے سال او دے ودا لو۔ او اگر بچہ 50 سال زندہ رہندا ہے تو دسو ایک کولوں سن کے 50 سال جنہیں دین دسیا ہے وہ تے 150 سال دا ثواب دا حصے دار بن گیا۔ تم کہتے ہیں مدارس کرتے کیا ہیں؟ ہاں جی، جتنے بیٹھے ہیں آج یہ باہر اتنا ہی مجمع ہے جتنا اندر ہے، اندر کرسیاں تے بیٹھے ہیں تے باہر جڑ جڑ کے کھڑے ہیں، اور انہوں نے انتظام جنہ کیتا سی ادو ود گیا ہے، اور اے ہن مینوں لگدا ہے کہ حافظ عبدالکریم صاحب نو ایتھے ہی آنا پینا کرنا، یہ آل پاکستان ہی کانفرنس ہو جانی۔ کہو انشاءاللہ یار، سارے کہو نا انشاءاللہ۔ نعرہ تکبیر۔ میں مدنی صاحب واسطے ایک شارٹ کٹ کر دیتا ہے۔ انجمن نداء الاسلام آل پاکستان مالک کائنات کی توفیق سے اگر مدنی آل پاکستان دے خوش نے اسی حاضر ہاں۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ یہ اجتماع جو ہے اب اللہ کا فضل ہے، جڑے چادراں لے کے آئے نا، میں نے یقین ہے اے فجر پڑھن دی نیت ہی بیٹھے ہیں، یہ کرو سارے انتظام کر کے آئے، اور یہ پہلی کانفرنس میں ویکھی ہے جدے چ مولوی ایڈے صبر نہ سٹیج تے بیٹھے۔ یہ پتہ نہیں تہاڈی کوئی دھمکی ہے یا تہاڈا کوئی ہاتھ دا دتا کام آیا ہے۔ میں بڑا خوش ہاں۔ یہ اصل چ نا گل میں پتہ کی کرن لگا ہے، آندے اپنی مجھ دا دودھ بندہ 100 کو تے پیندا ہے، او مثال میں آج کھڑیاں چ نداء الاسلام چ پوری ہوندی ویکھی ہے۔
کہ اے علماء کرام نو آندے جاندے سامدے نے تے اج مولویاں نے دا جلسہ سامبیا ہے. جتنے علماء نے نا یہ سارے نو سامدے نے. نعرہ تکبیر، عظمت نداء الاسلام، مرکز نداء الاسلام تے ساڈا چن ناصر مدنی صاحب. ماشاءاللہ ربانی صاحب اللہ برکت فرمائے. فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے، پائے ہوئے نے، پائے ہوئے نے، دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے. چلو میں ایک رعایت دینا ہے، وہی بولن گے جنہاں حضور نہ دل لائے نہیں. بندیاں نے دل دیتے بھی ہوندے نے، سجے کھبے لیندے چڑھ دے، سمان زمین آسے پاسے دل دیتے ہوندے. آج نداء السلام چ ویکھنا ہے جتنے یہ میرے چند مکھن کھڑیاں کے ہیں اور قصور سے، الہ آباد سے، چونیاں سے، جناب جی منڈی سمان والا اور جناب اعلیٰ جمبر پتو، یہ دور دراز تو لوگ آئے نہیں. ہنگن پور تو بھائی کرامت جٹ صاحب دن پنڈ وچوں بابا لیاقت سارے. نبی میں آواز تو چیک کرنا ہے. ماشاءاللہ ماشاءاللہ. نبی سلمان ربانی صاحب مینوں 500 دی سلامی پائی ہے. یہ دی ساس اللہ کرے نو 5 کروڑ دی سلامی پائے. ویلو دعا بھی میں بڑی وڈی دیتی تے اگلے ہفتے بیاہ بھی ہے. اللہ پاک اے اگلیاں منزلاں آسان کرے. ہاں اصل منزل تے 8 دن بعد شروع ہونی ہے. ہون تے جلسیاں دے جاندا نا شیر پنجاب صاحب نال، یزدانی صاحب نال، ہارون یاسر بگڑی صاحب نال اور جنہیں دوست نے اے بگوی صاحب نو کہہ کرے گا اج مینوں کام میں نہیں جانا. اگلی کہے گی ایتھے بہ. ہاں جی اے اصل منزل اگلی ہے. جنہیں میرے چان آئے نے ذرا مل کے پیار نہ لے بھی تاڑی آواز مل کے پیار نہ حضور واسطے نکلنی چاہی دیئے اور سارے حضور دے نوکر جے اور جڑا جان بجھ کے قبلی والے واسطے نہ آواز چکے. اللہ آپ کو برکت دے. میرا چسیٹ ساکھ آیا ہے، اللہ برکت دے. ہاں اسماعیل دا بھائی ہے، اللہ برکت دے. اللہ تن جزا دے. جزاک اللہ بارک اللہ. بار ماشاءاللہ میرے چان بہت زیادہ نے. اللہ تانوں برکت دے. میرے چان آئے اور سنے جے تاڑی آواز نکلی تے باہر والا نو پتہ لگنا بھی اندر والے دے دل کدے نال. لے بھی میرا مجمع ہے باہر والا تے اندر والے نے لاما ہارون یاسر صاحب دے تے عبدالرشید صاحب دے تے خلیل صاحب دے تے زکریا صاحب دے تے اور میرے چان عبداللطیف صاحب دے تے بلال تبسم صاحب دے تے حافظ سان لئی یزدانی کیسٹ والے تے رحمت اللہ شاکر. اے ساریاں دا اندر والا مجمع تے میرا باہر والا میری عزت دے ککھ رکھیا جائے. ذرا آواز چکنی ہے تے یا اللہ جڑا جان کے تیرے نبی واسطے آواز نہ چکے فجر تو پہلے انہوں چک لا. ہن میں ویکھنا نبی آواز نہیں آوندی. فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے، دل جنہاں نے حضور نال. ذرا باہر والے آواز چکو. اندر آواز بہتی ہو گئی ہے، باہر والوں پتہ لگے اندر والوں بھی ایدو مجمع بہتا باہر ہے. فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے، دل جنہاں نے حضور نال نے. جلسے آج بھی نداء السلام نے 40 من گوشت پکا کے کرائے ہوئے نے، دل جنہاں نے توحید نال لائے ہوئے نے. تکبیر، عظمت مصطفیٰ، مرکز نداء الاسلام، انجمن نداء الاسلام، چند ناصر مدنی صاحب. اور میں جملہ کہاں گا بڑا قیمتی ہے. جتنے آئے جے بڑے وڈے جملے نے. ہاں کتنا حکومتاں بدلیاں ہیں، کنیاں سختیاں نے. اس سختی ویچ 15واں جلسہ کرائے ہوئے نے. ساریاں پابندیاں توڑ کے علماء بھی آئے ہوئے نے، دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے.
بیوی بچے لے کے بیوی بچے لے کے بیوی بچے لے کے اج جلسے وچ آئے ہوئے نے دل جنہاں نے قرآن نال لائے ہوئے نے سارا گھر بار چھڈ کے آئے نے اور میں جملہ کہاں گا توجہ میرے وال ابھی وہ بچنا جی علامہ صاحب آنے والے جدے باپ نے جملہ کہاں گا توجہ میرے وال ذرا دھیان کرے آجے قلعہ لشمن سنگھ وچ لوگ ہمیں کہتے ہیں اللہ کے فضل سے میں جس شہر جاتا ہوں پولیس مجھے کہہ دیتی ہے میڈم کو کچھ نہیں کہنا یہ میرا کمال نہیں ہمارے اسلاف کا کمال ہے ہمارا علامہ بھی جہاں جاتا تھا ان کو بھی کہتے تھے ضیاء الحق کو کچھ نہیں کہنا یہ ہمارے اسلاف سے ہمیں ملا ہے اور سنیں قلعہ لشمن سنگھ وچ قلعہ لشمن سنگھ وچ ظہیر یزدانی بمباں دے نال جسم چھلی کرا کے حق سنائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے دل جنہاں نے حضور ساؤنڈ والا کدھر یار آواز چوک اللہ دا واسطہ ہی آواز چوک تھوڑی یار میں حیران آواز انہوں کھولنی نہیں دیا بندے بول بول تھک گئے نہیں آواز کھول ذرا ہاں جی آواز چوک میرا چان جنہیں میرے چان نے اللہ جاندا ہے بڑے محبت دے نال جویں نہ 40 من گوشت چکیا تے پھٹے ویلے ہو گئے نے کھڑیاں ویلا ہو گیا اتنا گوشت پکایا ہے اللہ دی قسمیں ہمیں لوگ کی گلا کر دینے کہ جناب منگیائی چ جلسے نہیں ہوندے چلے ہو تسی 40 جلسیاں چ 40 من نہیں پکایا ہے نہ ایک جلسے 40 من پکا کے کیا وے اے 40 من چھڈ کے 80 من بھی پکے گا کیونکہ ایک کملی والے دے دین دے چوکیداراں دا جلسہ ہے اور سارے ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ ویکھو جنہ کھادا وہ نہیں بول دے یہ پہلا جلسہ ہے حضرات کون کہتا ہے کھانا کھانے کے بعد لوگ دوڑ جاتے ہیں یہ قصور میں آ کر نداء الاسلام میں دیکھو کھانا کھانے کے بعد بھی بیٹھے ہیں یہ لوگ کہتے تھے بھی یہ نہ بھجن دینا نبی پترو اب ہون سون صحیح چلے ہمیں شکریہ مل کے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے ٹیکے بچے آنو زہر دے لگوائے ہوئے نے صدمے ایوی اونا لوگوں اٹھائے ہوئے نے دل جنہاں نے توحید نال لائے ہوئے نے دانی صاحب دے پتر نو زہر دا ٹیکا لگ گیا کھنجر پیٹ وچ انہاں نے ہی کھائے ہوئے نے انداز انہاں والے عبدالرؤف اپنائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے کھنجر کھادے تے جناب انہوں نے حق سنائے اللہ تعالی آنا قبول فرمائے اور اس انداز تے بولے بڑے بڑے پرچے برداشت کیتے پرچے ملتان ویچ نظر بندی ملتان تو گجراں والے کرائے ہوئے نے اس صدمے بھی انہوں نے اٹھائے ہوئے نے دل جنہاں نے توحید نال لائے ہوئے نے اور اینیاں پابندیاں ویچ نعرے ختم نبوت لائے ہوئے نے دل جنہاں نے حضور نال لائے ہوئے نے نعرہ مارنا ختم نبوت دا اور پتہ لگے نعرہ ختم نبوت عظمت ختم نبوت اٹھ کے ذرا کھڑے ہو کے جس کو ختم نبوت سے پیار ہے جو ختم نبوت کے اوپر جان دینے کے لیے تیار ہے قادیانیوں لانتیوں تک
کی آواز جانی چاہیے. عظمت ختم نبوت، عظمت ختم نبوت، شان ختم نبوت، عقیدہ ختم نبوت، مرزے تے لعنت بے شمار، مرزے تے لعنت، مرزے تے لعنت، مرزے تے لعنت. مرکز نداء الاسلام حافظ عبدالرؤف صاحب یزدانی، علماء اہل حدیث، چند ناصر مدنی. نعرہ تکبیر، ناصر مدنی صاحب، نعرہ تکبیر، ناصر مدنی صاحب، شان مصطفیٰ. ہاتھ کھڑے کر کے پوری کھڑیاں میں یہ پیغام جائے ضلع قصور میں کہ یہ سن لیں، یہ نعرہ دنیا میں کوئی نہیں دبا سکتا. ہاں ہاں، اس نعرے کی وجہ سے تم جیلیں دے سکتے ہو مگر محمد عربی کے نام کو نہیں مکا سکتے. یہ نعرہ مکن واسطے نہیں آیا، محمد کے دشمنان مکان واسطے آیا ہے. تاجدار ختم نبوت. ذرا آواز باہر نکلے بھی سارے سجے کھبے حضور دے نال محبت. تاجدار ختم نبوت. میں پکار زندہ باد، تم پکار زندہ باد، شام پکار زندہ باد، بر پکار زندہ باد، بحر پکار زندہ باد، قرآن پکار زندہ باد، حدیث پکار زندہ باد، نبی پکار زندہ باد، ولی پکار زندہ باد، عالم پکار زندہ باد، نداء الاسلام پکار زندہ باد. ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت. یہ حضور کے چوکیدار بیٹھے ہیں اور سن لیں، یہ جتنے لوگ کہتے ہیں جناب یہ جذبہ ختم ہو جائے گا، ہاں ہاں تمہارے ارادے ختم ہو جائیں گے، مصطفیٰ دا چنڈا لہراندہ رہے گا انشاءاللہ. ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ. اور سن لو، بڑا قیمتی جملہ ہے، جو ختم نبوت کے نعرے کو دبائے گا اور جو دل میں کہے گا کہ یہ نعرہ لگاؤں اور میں جیل جاؤں گا، ڈر جائے گا. سن لیں، یہ ڈر بھی تمہیں دنیا میں وہاں برباد کر دے گا. ہم ڈرنے والے نہیں ہیں. یہ تو وہ نبی کا نعرہ ہے جدی عزت اور عظمت تے پارا دین واسطے بلال کولیا تے بولیا، خبیب سولی تے بولیا. یہ تو نعرہ مصطفیٰ کا، حضور کا. اور 80 مولوی اللہ دی قسم اٹھا کے کہنے کوئی مولوی نہیں ہو سکتا جڑا ختم نبوت تے پارا نہ دوے. کیوں؟ سانو عزت ہی ختم نبوت دی نیابت سے ملی ہے. ہاں جی، جتنا مجمع علامہ ہارون یاسر بغوی صاحب کو کس نے ممبر پہ بٹھانا تھا اگر حضور آخری نبی نہ ہوتا؟ پھر تو نبی آنے تھے. یہ علماء نبیوں کے وارث ہیں. اور کتنے بچوں نے اس دفعہ 4 عالم دین 4 صدیوں کے لیے انہیں اسلام کے لیے پیش کیا نداء الاسلام. اور حفظ والے تو انگنتی نے 35 بچیاں نے قرآن حفظ کیتا ہے. اور عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو، جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا نل پیار لے کے بیٹھنے والیو، مبر صادق نبی نل محبت دا اظہار کرنے والیو، عرض کرنا چاہ رہا میں کون کہتا ہے کہ جناب یہ علماء نہ بھی ہو تو ملک کا نظام چلے گا، اسلام کا نظام چلے گا؟ آؤ، کوئی کہتا ہے یہ علماء اکرام کو بولنا نہیں چاہیے، کوئی کہتا ہے جی حکومت جانے تو انہوں دا کام جانے، مولویاں نو دین دسنا چاہیے، مرن جیون دے مسئلے دسنے چاہیے، رہن بہن دے مسئلے دسنے چاہیے. آ میں تینوں ایک جھلک وکھانا ہے، تینوں پتہ دس جاواں نداء الاسلام کنا ضروری ہے تے شیخ الحدیث تے دین دے عالم کنے ضروری نہیں. ہاں میں مدینے لے چلاؤ، دو سرکار مدینہ نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، حضرت امام مالک دا دور ہے تے جناب خلیفہ منصور دی حکومت ہے تے جعفر بن سلیمان
مدینے دا گورنر ہے تے حضرت امام مالک بن انس 93 ہجری چ پیدا ہوئے تے 179 ہجری چ دنیا تو گئے تے گل سن لو ذرا دھیان دے نال 40 سال بلا شرک تے غیر مسجد نبوی دے امام رہے نے عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو مسجد نبوی دے امام رہے نے مت کہا کرو کہ یہ حکمران مسجدوں کے اماموں کو کیوں پکڑتے ہیں یہ تو شروع سے کام چلا رہا ہے حضرت امام مالک دا دور ہے تے فتنہ کی چلے آوے کہ جبری طلاق جناب اعلیٰ جائز ہے تے وجہ کی بنی ہے ایک لڑکی خوبصورت مدینے دے بازار چو گزر دی پئی ہے تے جعفر بن سلیمان مدینے دا گورنر دی نظر پہ گئی تے کہندا میں اس لڑکی نہ نکاح کرنا ہے سنو لوگو عرباں دے خلاف بڑیاں بڑیاں گلاں کر دے جے مگر سنو ذرا دھیان نال عرباں دی نظر کسے لڑکی تے عورت تے پوے تے نکاح دا پیغام دیندے نے تے ساڈے پاکستان دے منڈیاں دی کڑی تے نظر پوے اے نمبر منگ کے تے ہائے دا میسج بھیج دیندے نے تے جناب پارک دا ایڈریس بھیج دیندے نے واٹس ایپ نمبر تے فیس بک آئی ڈی پروفائل پکچر تے سکرین میں سیور تے وال پیپر تے بازواں تے نام لکھ لیندے نے تیرے تے عرباں چ فرق ہے عرب نکاح دا کلچر عام کر دینے تو زنا دا کلچر عام کیتا ہے عرباں نکاح آسان کیتا ہے کہ نکاح صرف جناب اعلیٰ منڈے نے جا کے کرنا ہے نبی بہوتا رسماں تو بچنا میں عرب نے تے کلچر پیش کیتا ہے کہ نکاح دا پیغام بھیج دو عربی ہے لڑکی ویکھو تے اپنے گھر چلے جاؤ یہ مصطفیٰ دا فرمان ہے باہر خوبصورت عورت دیکھو تے اپنے گھر فوراً چلے جاؤ یہ عرب دیاں صفتاں میں عام نہیں کر رہا یہ اللہ رسول نے دسیاں نے عرب چ اج وی کلچر ہے اس بادشاہ نے کی کیا وے کہ لڑکی نو پیغام دو نکاح دو سی آئی ڈی لبن تر پئی ساڈے ملک چ سی آئی ڈی نو صرف مولوی لب دینے نہ سیاستدان لب دینے نہ ٹھگ لب دینا چور لب دینے مولوی جمعے چ 5 منٹ سپیکر چلائے اس ویلے اندر جائے جیل دا طواف کر کے آئے تے سیاستدان بس اللہ جاندا وے جو مرضی کرے انہاں نو کوئی پوچھن والا نہیں مینوں بندے آندے نے جی انہاں نو ترمیم کر دتی استثناء دیتا ہے شریعت کی آندی ہے میں کہ مولویو اللہ دا واسطہ چپ کر جاؤ کہندے جی ترمیم ہوئی استثناء دے دو میں کہا دین دو تسی نہیں آندے بھی اللہ سانو بنا حساب تو جنت دے جی وہ کہہ دے دی جنت چ بنا حساب تو رہنا چاہندے تانوں ہوندا کی ہے بھی جے مولوی حضرات سارے اللہ کو جنت بنا حساب منگن دے نے تے جے قائد اعظم دی جنت پاکستان وچ اے سیاستدان بنا حساب رہنا چاہندے تے رہن دو اگے کڑی لبنی ہے حضرات جیڑے کہندے نے جی انہاں نو استثناء دے دو میں تے کہنا سارے نو ملے ملک احمد خان صاحب سپیکر تے جناب جی انہاں نو بھی ملے تے ملک رشید صاحب وزیر انہاں نو بھی ملے میں کہنا ساڈیاں دا نک وگدا ہے کھڈیاں بھی اس گنگا چ نہاوے کہ آؤ جے صدر نو مل سکدا ہے تے ساڈے حافظ عبد الکریم نہیں نہیں کی گل کی ہے وہ بندے نہیں وہ انسان نہیں پھر رانا اقبال صاحب وزیر قانون انہوں نے بھی ملے تے رانا ثناء اللہ صاحب ساڈے ملک دے عظیم جناب سابق وزیر داخلہ رہے انہوں نے بھی ملے پورے ملک نو دے دو صرف مولویاں نو استثناء نہ دو مولوی پھڑ کے اندر دو جدوں تہاڈے جنازے کسے پڑھاونے ہی نہیں تسی ہے ہی بخشے جے تانوں لوڑ کی مولوی اور اچھی بولو استثناء جو مل جائے کہ جو پوچھنا ہی نہیں کسے ہاں پوچھنا تے صرف اسلام نے ہے نا کہ آپ کرتا کتھوں پایا ہے اچھی بولو یار توجہ یار پلیز یار گل بڑی سونی سی یار پلیز میں مسا بندے گھیرے ہیں حضرات آج جننے مجمع چ لوگ بیٹھے اس سے طرح امیر المومنین حضرت فاروق اعظم دا دور ہے ایک بدو بکریاں چلان والا اینڈ تو اٹھیا تے چراندا بکریاں ہی آیا ہے تے آندا جی امیر المومنین ہنیر پہ گیا ہے انہاں کہا کادا ہنیر ہے عمر دے دور چ تے سویری سویرے ہنیر کادا ہے کہن لگیا کوئی لوٹی پہ گئی کوئی ڈاکہ بچ گئی کوئی چوری ہو گئی ہے کسی نے مارے آئی زیادتی کیتی کسے انہاں کہا جی کچھ نہیں ہنیر ہو گیا ہے
کہا انہی دنیا نو کرتے لبے تے ایک تے تانوں کتھوں دو لب گئے تسی آپ پورا ہی سوٹ پا کے بیٹھے جی انہاں کیا اے نہیں کیا کہ سی آئی ڈی والے ہو جہاں واچ لسٹ نہ پاؤ گھر جا کے پھڑ لیا ہے انہاں نہیں کیا ہاں جی آپ بلوچ صاحب آگے ماشاءاللہ ویلکم بیل گوڈ بھائی گوڈ ہاں ہاں میرا یار اللہ کی قسمیں کمال ہے اوے حضرات گل سنو کتنا مجمع بیٹھا ہے سجے کھپے حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم نے اے نہیں کیا اے دا واچ لسٹ نہ پاؤ اے تے 5 سال پرچے کراؤ اے دی جرت کیویں پئی مینوں پوچھن دی کہ عمر نے تو کرتے کتھوں پائے اے ہوئی ساڈی سزا ہے علماء کرام اے ہی کہندے انج نہ کرو حضور دی گل منو ساڈے نال انہاں دا جھگڑا ہی ہے اسی صرف دستے آ اور میں جملہ کہاں گا نداء الاسلام کی تاریخ ہے ایک جلسہ دکھاؤ جو انہوں نے سڑک بلاک کر کے احتجاج کیا ہو یہ صرف زبان سے جمہوری حق استعمال کرتے ہیں ہم کسی کے ساتھ سڑک پہ جا کے کوئی درنا نہیں دیتے ہاں توجہ میرے وال جنہیں تسی بیٹھے جے اور بولو انہا مجمع کھڑا ہے حضرت عمر کہہ سکتے ہیں انہوں 5 پرچیاں ہی پا دو اور نہیں پوندے تانوں بولو وہ کہہ سکتے ہیں نا حضرت صاحب 22 لاکھ مربع میل دا حکمران کہہ سکتے سی کیوں اسماعیل تیق صاحب ربانی صاحب سارے آصف صاحب کہہ سکتے سی اوے بولو انہاں نوں کسی نے ڈکنا سی پر انہاں نے نہیں سی کہنا عمر ووٹ لے کے نہیں آیا عمر تقوی لے کے آیا ہے ووٹ تے تقوی چ فرق ہے نا ہاں جی توجہ میرے سے قبل شیخ المحدثین محدث اثر شیخ الحدیث و تفسیر بقیت السلف جناب اسلاف کے جنازے پڑھانے والی شخصیت امام الجنائز جنہوں نے اس دور کے محدثین کے جنازے پڑھائے شیخ مسعود عالم صاحب سنیں وہ ادھر حدیث پہ درس دے رہے تھے میں ان کے بارے ایک جملہ کہوں گا آپ کو نہیں پتا کہ آپ نے کن کو بیٹھ کے سنا ہے یہ وہ لوگ ہیں جو اپنی ہر حرکت و سکنات صحابہ کو دیکھ کر کرتے ہیں وہ حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم نے نہیں کیا کہ ایدہ نہ پاؤ کہندے ایدہ جواب میرا بیٹا دوے بیٹے نے کھڑے ہو کے کیا کہ میرے بابا نے میرے حصے دا کرتا لیا تے پورا سوٹ بنیا ہے اس کا مطلب ہے صحابہ کے دور میں امیر المومنین کو بھی استثناء حاصل ہے اور ساڑھے ملک سے استثناء حاصل ہے اور میں کہنا بالکل ہونا چاہیے صرف نہیں ہونا چاہیے ڈاکٹر عبدالقدیر نو نہیں ہونا چاہیے باقی سب نو ہونا چاہیے ڈاکٹر عبدالقدیر بیچارہ فٹ پاتا دے بیگے قبران چلے گئے اس ملک میں ہوا کیا عرض کرنا چاہ رہے ہیں لفظ بڑا وڈا سنیا جیتے آن دے نال میرے یار ہرون یاسر بغوی صاحب نے شیر پنجاب نو استثناء نہیں دیتا کڈی وڈی گل میں سمجھا دیتی ہے طریقے نال انہاں کہا جی جلسہ تہاڈا میزبان تسی اگو بالدی تے پراوی تیل پاتا بلال تبسم نے میرا یار ہے اللہ عمر سے برکت فرمائے لوگوں توجہ میرے وال لوگ کہندے نے علماء دی ضرورت کوئی نہیں گئی آؤ میں آج کھڑیاں چ دس جانا میں علماء حق بول دے نے کیوں بول دے نے میں دلیل دین لگائی اگر علماء کرام نہیں بولن گے تے سنو اقاف دی مسجد کدی ربانی صاحب کول نہیں جانی سی میرے بھائی عبدالرشید راشد صاحب کڈی وڈی مسجد امام نے اور سارے علماء کرام آج سٹیج کی زینت ہے سن لیں یہ سارے علماء اگر حق کی آواز لگائیں گے پھر دنیا والے تمہارے قریب نہیں آئیں گے کیونکہ حق کڑوا ہوتا ہے حضرت امام مالک دا دور ہے سنو میرے بچوں لڑکی خوبصورت دیکھو نکاح دا پیغام بھیج دو او دی زندگی برباد نہ کرو انہوں اپنا جیون ساتھی بناؤ او دی عزت نو اپنی عزت بنا لو نکاح دا پیغام بھیجنا گناہ نہیں گاؤ انہیں نکاح دا پیغام بھیجے آؤ جنسیاں والے لب کے آئے انہاں کیا جی ہوتے شادی شدہ ہے ان حکم
حکمران سی آندا شادی شدہ تے کی ہویا ہے انہوں کہو طلاق لوے انہاں کہا جناب وہ آندی ہے میں سخی ہیں مینوں طلاق لین دی لوڑ کوئی نہیں انہاں کہو دے بندے نو کہو طلاق دوے بندہ آندا تہاڈے مگر لگ کے کھانا خراب کر لاؤ میں بھی ایڈی چنگی بیوی نہیں چھڑنا چاہندا انہاں کہا جناب بندہ میاں بیوی راضی تے کی کرے گا قاضی ہن قاضی خود آپ انہیں کہا لے میں کر لینا ہے علاج انہیں کہا جبری طلاق لو انہیں کہا جناب 50,000 والے مولوی لبنے پہن گے کتنے ہزار والے 50,000 والے مولوی لبنے پہن گے انہیں کہا جی کتھوں لبی انہیں کہا لب جان گے تو 50,000 کہو گے لب جان گے انہیں کہا لب لینے انہیں کہا ہاں بھئی انہیں کہا لب گئے نہیں انہیں کہا فتوہ لو انہیں کہا جبری طلاق جائز انہیں کہا جی دے دیتا فتوہ انہیں فتوہ لکھ لیا انہیں کہا جناب مدینے دے لوگ نہیں من دے وہاں دے مولوی وڈا لبو لاما انسان لئی ظہیر ورگا جڑا جرنل تو بھی نہیں ڈردا انہیں کہا جناب مولوی وڈا لبو کوئی جدا فتوہ چلے پورے مدینے انہاں کیا بھی مولوی در وڈا کیڑا لبی ہے حضرات انہاں دی نظر مسجد نبوی شریف تے گئی وقت امام مالک حدیث پڑھان والا ہے ساڈی مسجد نبی دے میناراں تے نظر جا کے بھی دو چ پانی نہیں چھڑ دی ساڈی مسجد نبی دے میناراں تے نظر پے کے بھی چھڑ دی سچی گل کئی قسمیں اللہ معاف کرے کئی مسجد نبی چ بہ کے جھوٹ ماری ہوندے جھوٹ ماری مسجد کھانے کا بھی کئی قسمیں میں ویکھیا بندیاں نوں اندر تہاڈے حاجی نوں بالکل حرم دے قریب جگہ دتی اوے بولو کئی قسمیں کئی ہوندے تے او بیچارے نوں جدوں پوچھ دیاں میری لتاں رہ گئیاں پھر انہوں ثواب سناوندے جننے قدم چل کے آئیے اوناں ہی ثواب ہے پھر انہوں نیکی بھی سناوندے اللہ اینا مجمع ہے اور سنو جتنا مجمع کملی والے دا چوکیدار ہے کہن لگے جناب وڈی مسجد مسجد نبوی او دے امام کولوں فتوی لبے تے گل بندی ہے پروفیسر سینیٹر ساجد میر صاحب یہ حکومت کے مولوی نہیں تھے تانوں آئیے قدر جان تو بعد جدو حقوق نسواں ایکٹ پاس ہویا تے جناب شہباز شریف صاحب اس ٹائم سی ایم پنجاب سے وزیر اعلیٰ تے اور پروفیسر ساجد میر اس حکومت کے جناب جی 35 سال اتحادی رہے کون کہتا ہے کہ ساجد میر نے جماعت کو بیچا ہے سنیں ذرا جملہ بڑا قیمتی ہم مرنے کے بعد بھی ان کو اپنا امیر مانتے ہیں یہ جملہ بڑا قیمتی ہے ان کی عمارت میں آج جناب پوری جماعت نے بڑا کوئی سیکھا ہے ساجد میر صاحب کو وزیر اعظم پاکستان میاں محمد شہباز شریف صاحب نے کہا کہ جناب آپ تو ہمارے اتحادی ہیں آپ کن کے ساتھ ہیں کہتے ہیں لوگوں سن لو ناصر مدنی میری مثال دے گا میرے دنیا کے جانے کے بعد کہ ساجد میر کیسا انسان تھا کہتے ہیں شہباز شریف صاحب نہ میں آپ کے ساتھ ہوں نہ میں اپوزیشن کے ساتھ ہوں میں رب کے قرآن کے ساتھ ہوں محمد کے فرمان کے اب بتاؤ یہ قرآن و سنت والے یہ کتاب و سنت والے جماعتوں سے نہیں کھڑے ہوتے جب بھی کھڑے ہوتے ہیں اللہ کے قرآن کے ساتھ کھڑے ہوتے ہیں مصطفیٰ کے فرمان کے ساتھ کھڑے ہوتے ہیں ایک بندہ نعرہ مارے پروفیسر ساجد میر صاحب کا کہ ان کو خراج تحسین پیش ہو علامہ پروفیسر ساجد میر صاحب علامہ پروفیسر ساجد میر صاحب اسٹیج سے زندہ باد کی آواز نہیں آئی کہ 57 یار میر صاحب لی نعرہ بچا ہے کوئی جدو دنیا تو چلے جن ادوں تے کوئی دل کھول لو دوبارہ میں نعرہ ماروں گا خدمات پروفیسر ساجد میر صاحب جو اسلام کے لیے خدمات دے کے گئے ختم نبوت کے لیے قاضی فائز عیسیٰ کے سامنے ریٹ پیش کی یہ سٹیج پہ آپ دوبارہ بولیں گے مولانا فضل الرحمان صاحب پیش ہوئے قاضی فائز عیسیٰ کی عدالت میں تو انہوں نے کہا جناب فضل الرحمان صاحب آپ نہیں ریٹ دائر کریں اور فضل الرحمان بہت زیرک اور بڑا دور اندیش مدبر سیاستدان مفتی محمود کا بیٹا ہے انہوں نے کہا یہ جج مجھے چکمہ دینا چاہتا ہے کہ ٹائم ضائع ہو کہنے جی پروفیسر ساجد میر صاحب کے جو دلال ہیں وہ میرے
जलाल है, उनकी जो रेट है वो मेरी रेट है, आप खत्म नबूवत पे फैसला करें। दुनिया वालों, हमारे अमीर की रेट पे खत्म नबूवत का फैसला हुआ। हाफिज अब्दुल करीम साहब साथ थे, क़यामत तक ये खत्म नबूवत का कानून जो पाकिस्तान में महफूज हुआ है, डंडी नहीं बची। ये साजिद मीर साहब की खिदमत हैं, हम उनको आज सलाम कहते हैं। मैं कहूंगा साजिद मीर, तेरे इस कारनामे को तुमने कहना सलाम है, सलाम है। प्रोफेसर साजिद मीर, खत्म नबूवत की खिदमत में तेरे इस कारनामे को हाथ खड़े करके कहो सलाम है। अब बताओ कब्र में उनको कितना अजर मिला होगा खत्म नबूवत की वकालत करने का। रब्बानी साहब ने लुकमा दिया, कितना प्यारा कहते हैं, जब ये बाजवा आया था सबसे पहले उन्होंने कहा था मुझे शक है, आज वो शक दुनिया को पता चल गया, कितना सच साबित हुआ है। ये वो मर्दे कलंदर, फिर पहला मौका हजरत पाकिस्तान में कि किसी जर्नल को सफाई देनी पड़े, पहला मौका पाकिस्तान में। क्यों जी? जैसे मैंने मौलवियों को कहा ना भी आज तुसी भी सफाई दे दो, बोलो साहब आज सारे स्टेज पे बोले और कसमें ये सारे मोहतरफ हैं इस बात के, हाथ खड़े करके आज वादा करें इस्लाम के लिए जहां मौका मिला काम करोगे, निदाउल सलाम के साथ चलोगे, निदाउल सलाम के साथ चलोगे, जेड़े वाले जनाब अर्ज करना चाह रहे हैं, चंद मिनट मेरे ने आला मैनू खुला टाइम मिले आई, मगर मैं अपने साथी उलमा दा ख्याल करना है। मैं हाफिजाबाद पहुंचना है, यूथ फोरस की बहुत बड़ी डिवीजनल कॉन्फ्रेंस है और मैं लाहौर भी एक जलसे से खिताब करना है। और ना मैनू क्या ताड़ा खुला टाइम, पर मेरे साथी उलमा स्टेज ते बैठे नहीं, मैं जुमला कवांगा लफज सुनने वाला है। हजरत इमाम मालिक दे कोल गल पहुंच गई, जनाब फतवा चाहिए। उन्हें कहा जी फतवा कादा है जी, जबरी तलाक चाहिए, जबरी तलाक दे हक च ताड़ा फतवा चाहिदा वे। अजीजा ने मन ओ ना समझिया सी बादशाही मस्जिद दा मौलवी है, होना समझिया सी फतवा लभ जाएगा, पर उन्होंने पता नहीं गा ये प्रोटोकॉल लेन वाला नहीं, ये दुनिया दे उत्ते जनाब प्रोटोकॉल लेन वाला नहीं। शिगिर्दां च बैठे नहीं ते अखां चों आंसू नहीं ते शिगिर्द पुछदे ने उस्ताद जी खैर है, अज हदीस पढ़ांदियां रो रहे जे, कहंदे ने सारी उम्र मुस्तफा दे दीन ते इज्जत कमाई है, हदीस रसूल सुना के इज्जत कमाई है, सारी जिंदगी रोटियां खादियां ने, कुर्बानी दा वेला करीब आ गया है। जदों इतनी बात हुई है शिगिर्दां पूछया जी खैर है, कहंदे सवेरे जुमे च एक फतवा देना मैं, ओदी कीमत भी चुकानी पैनी है। शिगिर्दां ने अपने जुमे छड़ दिते, शिगिर्दां ने अपने सफर मकूफ कर दिते, शिगिर्दां ने अपने जनाबे आला इरादे मतलब छड़ दिते ते फौरन किधर तुर पे कि सवेरे जुमा उस्ताद दे पीछे पढ़ना में ते मस्जिद नबी भरी पई है ते CID भी बड़ी बैठी है ते हुक्मरान दे नुमाइंदे भी बड़े बैठे नहीं, जिवें इत्थे बड़ी CID बैठी है कि अज मौलवियां ने कहना की है हजरत इमाम मालिक दा दौर है। सुनो जरा खुडियां दे बासियो, इमाम मालिक दा दौर है ते सामने खड़े नहीं, खुतबा जी इंतजार अंदर नहीं, लोग इंज समझदे नहीं अज जिवें ईद दा खुतबा वे, बड़ी खुशी दा आलम है कि अज पता नहीं इमाम साहब ने की खुतबा देना है। जेडे शिगिर्द भी बैठे हुए ने ते मस्जिद नबी भरी पई है, जिवें खुडियां च अज लोग पुछदे पे ने यार इन्ने बंदे आ किधर नूं जा रहे ने, किधर नूं जा रहे ने, वो कहंदे जी निदाउल सलाम दे मदरसे दी तरफ जा रहे ने, इस्लाम दी पुकार सुनने वास्ते जा रहे ने, तौहीद दी पुकार सुन जा रहे ने, सुन्नत दी पुकार सुनने वास्ते जा रहे ने, कुरान दी पुकार सुन जा रहे ने, ए उलमाए कराम नूं सुन जा रहे ने, मोहम्मद अरबी दे चौकीदारां नूं सुन जा रहे ने। जदों इमाम मालिक ने खुतबा शुरू कीता है, हर कन वाला जी इमाम मालिक दी तरफ ने, मस्जिद नबी दा मिंबर आओ ते जनाब इमाम मालिक खुतबा शुरू कर देता है। कहंदे लोगों गवाह रहना, मैं अज फतवा जारी करना में कि इस्लाम दे अंदर नबियां दे सरदार
نے آمنہ دے لال نے فاطمہ دے بابا حسنین دے نانا جان نے نہ جی جبری طلاق نو حرام کیا وے کوئی جبری طلاق نہ لوے جبری طلاق نہ دواوے فرمایا حرام ہے حرام ہے حرام ہے گل سی آئی ڈی نے حکمران تک پہنچا دیتے پھر حق سنان دی قیمت چکانی پیندی ہے حق سنان دی قیمت چکانی پیندی ہے حق دا توڑ کوئی نہیں ہوندا حق دا توڑ نہیں پھر قلعہ لشمن سنگھ جے بمب چلوانا پیندا ہے کیونکہ نہ لاما دیاں کتاباں دا جواب نہ لاما دی بات دا جواب نہ لاما دے دوستا بات دا توڑ آؤ میں جملہ کواں ذرا سنن والا ہے حق دا توڑ کوئی نہیں حق دا توڑ کوئی نہیں ساڈے ملک دی نیب نے سر تو پیرا تک زور لایا ساجد میر صاحب دی کرپشن لبن واسطے پرویز مشرف نے زور لایا او دیاں ابیاں بھی زور لایا او دیاں پترا بھی زور لایا او دیاں چمچیاں بھی زور لایا ساجد میر صاحب دی کرپشن نہ لبی 35 سال حکومت نہ رہے کوئی کسے کولوں ویرا ٹکے دا نہ جی رشوت نہیں حاصل کیتی او لوگو میں جملہ کواں گا مرکزی جمعیت امیر تقوی دی بنیاد تے من دیے سانو مولویاں نو مینا دیندے جے ہے جی تسی تا حیات امیر من دے جے 50-60 مسئلے قرآن دے سنا کے دنیا تو گیا ہے اسی امیر کیوں نہ منیے جنہیں قرآن نال بھی وفا کیتی ہے اسلام نال بھی وفا کیتی ہے جماعت نال بھی وفا کیتی ہے حضرات عزیز مسلمان بھائیو میرے لاگے میرا یار کرامن کاتبین دی صورت جلسے دے اندر بلال تبسم صاحب اللہ عمر چیتھے بیٹھ کے 2 منٹ گفتگو سن لاؤ اللہ تیری حاضری قبول فرمائے اللہ تیرا آنا قبول فرمائے واقعہ ایک ہی ہے سامنے بیان کرنا میں اور میں اجازت چاہنی ہے امام مالک دا خطبہ پوری مسجد نبی چو باہر نکلے آؤ تے ہر بچے دی زبان تے چلے گیا کہ جبری طلاق حرام ہے عزیزان من پھر او دا حق دی قیمت کی چکانی پئی او جڑے آندے نے جی مولویاں نو کی لوڑے حق سنان دی جتھے انہیں مولوی ہوتے سارے انج دے ہون نہیں اللہ اپنے بندیاں دی زبان چو حق واندا ہے امام مالک دا فتویٰ جاری ہویا حاکم وقت نے امام مالک دا چہرہ سائی نال سیاہ کراتا گدے تے بٹھایا مدینے دے اندر جدو امام مالک نکلے حضرت مالک بن انس اپنے چہرے تو سائی پران کر لئی تے کہہ دینے لوگو آسیان لو میں مالک بن انس آؤں میں نبی دے مسلح دا چوکی دار آؤں 14 ڈھنگ بچواں دے کھا کے حدیث نو کدی ویچنی چھڑیا دی میں معدب رسول آؤں میں پیغمبر دی حدیث دا معدب آؤں آج گواہی دے دے آجے منو سیان لو کہ حاکم وقت دے سامنے حضرت امام مالک مسجد نبی دا امام حاکم وقت دے نوکری نال نہیں کھڑا ہویا پیغمبر دی حدیث نال کھڑا ہو گیا ہے حدیث رسول دے نال کھڑا ہو گیا ہے حضرت امام مالک حدیث رسول نے نال کھڑے ہو گئے میرا سوال بندہ وے اگر امام مالک اس دور اندر حاکم وقت اگے حق دا فتویٰ نہ اعلان کر دے مفتی تقی عثمانی صاحب اگر آج فتویٰ نہ دین دے کسی نے مفتی نہیں مننا سی ساڈی جماعت دے مفتی اعظم صاحب نو بھی یہ فتویٰ جاری کر دینا چاہیے تاریخ چینے گندے نہ ہو کہ اگلے سالاں چ تاریخ تانوں گندے لفظاں نال یاد کرے فتویٰ جاری کر دو کہ استثناء بالکل غیر شرعی ہے جویں مفتی تقی عثمانی دا نام میں لے رہا میں ایویں جناب میرے تو پہلے شیخ مسعود عالم صاحب فرما رہے جی کہ حکومت ہوئے اسی حق کہنا میں حکومت نہ ہوئے عوام ہوئے اسا حق کہنا میرا کلیجہ مگر ٹھردا پیا جی کہ شیخ صاحب اللہ تانوں صحت والی ایمان والی زندگی دے وے حق اج بھی جامعہ سلفیہ دے وچوں ویرا پرچار ہوندا پیا ہے اور میں تانوں بھی کہاں گا ہر عالم نو اپنی زبان تو یہ جملہ کہہ دینا چاہیے استثناء اسلام دے اندر کسی نو بھی حق حاصل نہیں میرے نبی نے فرمایا جے کسے میرے کو بدلہ لینا تے میں حاضر آؤں جے کسے لینا دینا تے میں حاضر آؤں جدو مصطفیٰ کریم نے اپنی ذات نو صحابہ دے سامنے پیش کیتا ہے فرمایا لو ان فاطمہ بنت محمد اگر میری بیٹی فاطمہ بھی کوئی غلط کام دا مرتکب ہوندی میں انہوں بھی سزا
دیندہ سوال پیدا ہو گیا ہے جس نبی نے اپنی بیٹی نو استثناء نہیں دیتا اس نبی دے منن والے آج استثناء دیاں باتاں کر دینے جی انہوں بھی استثناء آ میں تینوں ایک جملہ کواں تینوں پلے بن لاؤ حضرت امام مالک سامنے کھڑے نہیں تے کہندے لوگ جبری طلاق حرام ہے حدیث سنان واسطے جرت دی بھی لوڑ ہے حدیث سنان واسطے جیل جانا بھی پیندا ہے حدیث سنان واسطے لوگاں کولوں گلاں بھی سننیاں پیندیاں نے اور میں جملہ کواں گا افضل جہاد حق حکمران دے سامنے کہنا ہی افضل جہاد ہے جدو حق دی بات آ جائے پھر بچے نہیں دیکھنے خاندان نہیں ویکھنا برادری نہیں ویکھنی پھر حق دا ساتھ دینا میں پھر حق واسطے بولنا میں جدو امام مالک نے نہیں بات کر دیتی ہے لوگوں مدینے چ کیا لوگوں گواہی دینا میں حکومت دی نوکری نہیں کیتے میں حدیث دی نوکری کیتی ہے میں مصطفیٰ دے نال کھڑا ہویا ہے اج کنیاں سساں نے جڑیاں گھراں چ جبری طلاق دواریاں پتر یا اینو رکھ لا یا مینوں رکھ لا حالاں پتر اپنی بیوی نال بالکل ٹھیک واسطہ پیا وے کنے باپ نے جڑے جبری طلاق دوارے نے کنے بھرا نے جڑے جبری طلاق دوارے نے کنے دیور نے جڑے وڈے بھراواں نو مجبور کر دے یا اینو رکھ لا یا سانو رکھ لا کنیاں بہناں نے جڑیاں طلاقاں زبردستی دواریاں نے یا اینو رکھ لا یا سانو رکھ لا بندے مجبور ہو کے طلاقاں دے رہے نہیں اج میں کھڈیاں چ ایک گل کراؤ اور پھر میں اجازت چاہواں کنے مسلمان نے جڑے طلاقاں دے کے حدیث چھڈی پھر دینے طلاقاں چھڑے کے نبی دین چھڈی پھر دینے طلاقاں دے کے کلمہ چھڈی پھر دینے طلاقاں دے کے کلمے دی اہمیت چھڈی پھر دینے طلاقاں دے کے قرآن چھڈی پھر دے تسی کہو گے دلیل میں دلیل دین لگا ہے وہ گندی سی تے میں چھڑ دیتی ہے تے شریعت آندی ہے آ جڑا نداء السلام جو قرآن پڑھایا جاندا ہے چار گواہ پیش کر تیری عورت گندی ہے چار گواہ کیڑے پیش کرنے جڑے اس کمرے چ موجود نے جنہاں نے زنا ہوندا ویکھیا وے تیرے حق تے ڈاکا وجدا ویکھیا وے لیا بکواس کرنی کھڈیاں چ بڑی تینوں آندی ہے بکواس کرنی پاکستان چ تینوں بڑی آندی ہے جدی مرضی تھی نو گندا کہہ لویں جدی مرضی عزت نو گندا کہہ لیں شریعت دنیا چ خیر خواہ پوری انسانیت دی چار گواہ منگے نے چار گواہ بھی اس کمرے چ موجود ہون اے بھی نہیں منگے کہ دودھ چ پانی پاؤن والا نہ ہوئے شریعت نے گواہ منگے نے ٹھگی مارن والا نہ ہوئے ظلم کرن والا نہ ہوئے بے نادی جھوٹ بولن والا نہ ہوئے تقوی والے پرہیزگار چار گواہ ہون پھر او دے تے حد لگ دیے مینوں بتلاؤ نہ جی لڑکی اٹھ کے خامد نو کہندی ہے اے تے گندا سی لچا سی میں تد چھڈیا ہے اے تیرے اپنے رویے بدلنے پینے نے اے شریعت محمد مصطفیٰ دی اسلام دی پکار لے جاؤ خدا را طلاق دین لگیا ہزار بار سوچیا کر کئی بندے میں ویکھیا ذلیل کر دینے سارا ٹبر لڑکی نو کٹن لگ پیندا ہے ہائے او جناب دی ماں باپ نے تیرنا کار چ بٹھائی سی کلی اعتماد کر کے کہ میں انساناں دے حوالے تھی کرن لگا میں انہوں نہیں پتا سی کہ بھیڑیے بغیار نے تہاڈا کم کھڈیاں چ نہیں تہاڈا کم تے جنگلاں وچ تسی اج ذلیل کر دیتا عورت ذات نو آندے نکل ہونے اندھیرے چ نکل تکا مار کے گھروں باہر کر دیندے نکل جا میرے گھروں میرا گھر دفع جا چھڑ جاؤ او جدو جی طلاق دے کے 6 بچے جمے ہون تے باپ مرے آوے بھراواں دے بویاں تے کیویں دھی جا کے رلے گی ایتھے میں ایک جملہ کہاں گا ہاتھ جوڑاں گا نہ بزرگاں کے میری 4 بیٹیاں تے 1 بیٹا ہے تے میں اپنی نبی سن لو تے آن نال اے پریاں چ جانا بڑیاں صلح کرانا میں اپنی نیت بنائی ہے 4 پلاٹ لے ہوئے نے اپنی تیاں لی تے میں کہا اللہ مینوں مہلت دیویں میں مکان بنا کے دنیا تو جاواں تے چابی پھڑاواں اپنی تیاں نو جدو کار چ ڈولے پاواں تے نال مکان دی چابی دیواں سونا گھٹ پا لاں گا میں فرنیچر گھٹ دے لاں گا تیاں نو پر چھت دی چابی ضرور دیواں گا لے تیے تینوں کوئی کہہ ہی نہ سکے نکل میرے گھروں 6 بچے جم کے بھی تسی عورتاں نو ذلیل کر دیتا 8 بچے جما کے وی کیا نکل میرے گھروں عورت نہیں کوئی ٹیشو ہو گیا ہے او لوکاں دیاں جدو چڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے
ਬਜ਼ੁਰਗੋ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਧੀਆਂ ਵਸਦੀਆਂ ਐ ਜਿੱਦਨ ਬਾਪ ਅੱਖਾਂ ਮੀਟ ਗਿਆ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਕੇ ਆਉਣਾ ਪੈਂਦਾ ਕਿਦਨ ਆਈਏ ਤੇਰੇ ਘਰ ਕਸਮੇ ਬਾਪ ਹੋਵੇ ਤੇ ਧੀਆਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਜਿੰਨੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ ਆਪਣੀਆਂ ਘਰਾਂ ਦੇ ਨਿਜ਼ਾਮ ਸਿੱਧੇ ਕਰ ਲਓ ਨਜਾਇਜ਼ ਤਲਾਕ ਨਾ ਦੇਣਾ ਤਲਾਕ ਬਣੀ ਇਸ ਕੰਮ ਲਈ ਕਿ ਜੇ ਨਹੀਂ ਰਹਿ ਪਿਆ ਤੇ ਆਪਣੇ ਕੰਮਾਂ ਨੂੰ ਲੱਗ ਪਵੋ ਉਹ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਪਰ ਇੱਥੇ ਆਂਦੇ ਨੇ ਜੇ ਉਹ ਮਿਲਿਆ ਤੇ ਅਸਾਂ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਤਲਾਕ ਦੇ ਕੇ ਆਂਦੇ ਜੇ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲੇ ਤੇ ਅਸਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਉਹ ਆਂਦੇ ਤੁਸੀਂ ਮਿਲੇ ਤੇ ਅਸਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ शेखुल हदीस व तफसीर इमामुल मुहद्दिसीन पाकिस्तान में शेखुल हदीसां दे उस्ताद हाफिज अब्दुल मनान नूरपुरी रहमतुल्लाह अलैह बेटी नूं तलाक हो गई उलमा जानदे ने किड्डी वड्डी हस्ती दा नाम लिया है बेटी नूं तलाक हो गई जानदे जे जदों धीआं उजड़न मापिआं दीआं नींदां मुक जांदियां ने मापिआं नूं शुगरां हो जांदियां ने धी नूं तलाक हो गई वक़्त दा वली अल्लाह इंसान ते शेखुल हदीस है ते बड़ा वड्डा मिटिया होया इंसान ते किसी ने कान चान के कहा जी तुहाडा साबक जवाई बीमार है ओ लोगो साबक जवाई बीमार तेरे मेरे वर्गे होंदे ते कहंदे मरे मगरों लथे इसे वाह वाला इनू सजावां दुनिया ते मिलनियां ने पर वीरो वक्त दा इमाम है घर चले गए अपने साबक जवाई दे ते बुआ खड़काया अंदरों निकले जवाई वेख के रोन लग पिया हजरत तुहाडा जिगरा किड्डा वड्डा है तुहाडा कलेजा किड्डा वड्डा है तुहाडा हौसला किड्डा वड्डा है कहंदे ने की वजह है कहंदे जी मैं तुहाडी बेटी नूं तलाक दित्ती ते तुसी मेरा पता लैन आ गए कहंदे ने बेटा सिर्फ तेरे नाल जवाई ते सुसर वाला रिश्ता मुक्का है ना कलमे वाला मुक्का है ते ना शागिर्द वाला मुक्का है ये मेरे से पहले शेख मसूद साहब हदीस पढ़ा रहे ये शेखुल हदीस का मैं बार बार नाम क्यों ले रहा हूं ये हदीस सुनाते भी हैं ये पढ़ाते भी हैं ये उस पे अमल भी करते हैं ये हदीस पे अमल अपनाते भी हैं उस वार रसूल सुनाते भी हैं उस पे अमल अपनाते भी हैं लोगों मैनू यकीन है हाफिज अब्दुल मनान नूरपुरी साहब ये दोनों कुरान की आयत और हदीस पे मुश्ताक हैं इन्नमल मुमिनूना इखवा अल मुस्लिम अखल मुस्लिम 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 दा भाई है मोमन मोमन दा भाई अज किन्ने बंदे तलाक दे देन ओदियां भैणां मार देंदे प्यो मार देंदे कुड़ी मार देंदे साले मार देंदे साले भनवैये मार देंदे भनवैये दा प्यो मार देंदे ओ लोगो तुसां सब कुछ बर्बाद कर दिता लोग आंदे ने असीं गुलामी रसूल में मौत भी कबूल तेरा गुस्सा तेरा इंतकाम कलमे तो भी वध गया है हजरत जनाबी ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु मैं मदीने चो दलील देन लगा है मेरे नबी करीम दा मुंह बोलिया पुत्र हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु मेरे नबी ने निकाह क्रैशी औरत सैयदा ज़ैनब नाल कर दिता सैयदा ज़ैनब मदीने दी औरत क्रैश खानदान दी औरत है किथे क्रैश खानदान किथे मुंह बोलिया गुलाम पुत्र ज़ैद निकाह हो गया शुमिए किस्मत निकाह ना चलिया तलाक हो गई मदीने विच ओए अपनियां बेटियां बेटियां दियां तलाकां तो बाद लोकां ना सलाम नहीं लेंदे दीवारां खड़ियां कर देंदे ये निचोड़ है मेरी तकरीर दा उस वार रसूल किसने अपनाया है ये लड़की और लड़का मदीने का है नबी मेरे नबी दा मुंह बोलिया पुत्र हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु उधर क्रैशी और सैयदा ज़ैनब तलाक हो गई मदीने विच रौला पै गया कि तलाक हो गई है नबी दे पुत्र ने तलाक देते तारीख लिखे आए हदीस लिखे आए और लोगों तुसी भी अपनाओ उस वार रसूल खाली गुलामी रसूल में मौत भी कबूल है ये मत नारा मार के फिर ना जी इस्लाम ना छड़िया करो अगर नारा मार दे जे आ लफ्ज़ सुनो मेरे नबी ने ना ज़ैद नू छड़िया ना ज़ैनब नू छड़िया जदों तलाक तो बाद मुस्तफा ने कलमे वाले रिश्ते अदब एहतराम नहीं खत्म कीते असी किवें कर सकते हैं अज साडे घरां च भी निजाम आ जाए अल्लाह दी कसमे उस वार रसूल अपनाओगे जन्नत विच जाओगे और जितने ये मेरे दोस्त हैं ये सुन लें मैं इसराइल को भी पैगाम देता हूँ मोदी को भी पैगाम देता अफगानिस्तान को भी पैगाम देता हूँ ताड़ा गठ जोड़ पाकिस्तान दे खिलाफ नहीं ताड़ा गठ जोड़ उम्मत मुसलमान दी ताकत दे खिलाफ है क्योंकि पूरी दुनिया च पाकिस्तान एटमी ताकत है और ये पूरी
دنیا کی نظروں میں کھٹکتا ہے کہ پاکستان نو اسا چودھری نہیں بنن دینا تے جدن دی سعودی عرب نے پاکستان نو چودھری منیا ہے اودن دے تے لوکاں دیاں پیڑاں وکھیاں پاٹ گئیاں نے حضرات میرا یہ موتی کے بنوئیے کو پیغام ہے اور موتی دا سالہ اسرائیل دا سن لے تو کہنا سعودی عرب تے پاکستان دا معاہدہ ہویا ہے ہن پاکستان کو ریال ملیں گے تیل ملے گا سن لو دنیا کے بشرمو تم کہتے ہو پاکستان کو مکہ مدینے سے مال ملے گا اس لیے مکہ مدینے کی حفاظت کریں گے ہماری فوج ہمارے علماء ہماری عوام نداء الاسلام کے بچے پاکستان کے علماء یہ اعلان کرتے ہیں مکہ مدینے دے حفاظت واسطے سعودی عرب سانو نہ ریال دوے نہ پیسہ دوے نہ تیل دوے اسی اپنے بچے ویچ کے محمد عربی دے شہر دا دفاع کر لواں کون کہتا ہے یہ پیسوں کی لالچ میں یہ معاہدہ تو صرف دنیا کی مجبوری ہے کہ ہم نے کاغذوں پہ سائن کیے ہیں جنرل عاصم منیر صاحب شہباز شریف صاحب نے سائن کیے میں کہتا ہوں میں فتویٰ دیتا ہوں یہ سعودی عرب کے ساتھ یہ سائن ہوئے دفاعی معاہدے پہ یہ فنجی کاغذ نہیں ہے یہ جنت کے ٹکٹوں پہ سائن ہوئے ہیں مکہ مدینے کے دفاع کے لیے پاکستان جو حاضر ہوا ہے پیغام ہے اسرائیل کو اور موتی کو اور اس کے ٹوٹوں کو ہم اعلان کرتے ہیں جن نے سعودی عرب تے پاکستان والا دیکھیا چھوٹے لا دیاں گے موچھے پا دیاں گے کٹر چتن دیاں گے سر من دیاں گے نانی یاد کرا دیاں گے ساڑھے کو ہن ہے بھی نانی اسی نانی یاد کرا دیاں گے اور لکھ لاؤ پاکستان کا بچہ بچہ مکہ مدینے پہ قربان کرا دیاں گے